نے آفر عطا کی تھی، پیکج عطا کیتا ہو کی عام رب دا قرآن پڑھا. خالق کائنات نے فرمایا محبوبا وَلَوْ أَنَّهُمْ إِذ ظَّلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ. سونیا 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 زلفاں والیا ودعا دے چہرے والیا واللیل دیا زلفاں والیا مازاق دے نینا والیا اپنے یاراں نو آ کے اپنی جاناں تے ظلم کر بین میری بارگاہ اندر نہیں تیری بارگاہ وچ آ جا. اپنی جاناں تے ظلم کر بین تیری بارگاہ وچ آ جان. سونیا انہاں دے حق جے تو التجا کر دے میں تیرا رب انہاں نو معاف کر دیاں. جے تو التجا کر دے میرے بھائیو دوستو بزرگو غلام میرے آقا دی بارگاہ اندر جناب عبداللہ بن عمر کہنے نے میری سرکار نے فرمایا جا توبہ کر لے رب معاف کر دے گا. عرض کی دی سنیا توبہ کی دیا جے معاف نہ ہوئے پھر کی ہوئے گا. میری سرکار نے فرمایا اچھا ایک گل دا جواب دے دس تیری ماں تیرے گھر وچ ہے کہ کوئی نہ. او غلام کہنے سنیا میری ماں فوت ہو گئی ہے، میری ماں رب نو پیاری ہو گئی ہے، میری ماں قبر دی زینت بن گئی ہے، میری ماں قبراں وچ ٹر گئی ہے. او کٹیا والا وچ رہن والوں میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اچھا اے دس تیری ماں نہیں تیری ماں دی بہن تیری خالہ ہے کہ نہیں. عرض کی دی نام یا رسول اللہ میری خالہ ہے وے. میری سرکار نے فرمایا جا خالہ کو ٹر جا ماسی کو ٹر جا رشتے دے اندر ماں دی بہن جا جے ماں نال سنے سلوک کردا سی اوویں اپنے خالہ نال کر لے. حسن سلوک کرنا تیرا کم ہے، تیرے گناہ نو معاف کرنا میرے رب دا کم ہے. خالہ نال حسن سلوک میرے مسلمان بھائیو دوستو بزرگو میرے تے تیرے کریم آقا نے فرمایا جا جے تیری خالہ تیرے اخلاق تے خوش ہو جائے تیرے کردار تے خوش ہو جائے جا